Amare. Ini mau ini. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Innal hamdalillah nahmaduhu wa nasta'inuhu wa nastaghfiruh wa na'udzu billahi min shururi anfusina ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم أما بعد إن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنما المؤمنون إخوة قال النبي صلى الله عليه وسلم المسلمون كرجل واحد إن اشتكى عينه اشتكى كله وإن اشتكى رأسه اشتكى كله. یہی مقصود فطرت ہے، یہی رمز مسلمانی، اخوت کی جہانگیزی محبت
محبت کی فراوانی بتانے رنگ و بو کی توڑ کر ملت میں گم جا نہ تورانی رہے باقی نہ ایرانی نہ افغانی۔ ذی وقار پیارے بزرگوں، نوجوان بھائیوں، بچیوں، قابل احترام اسلامی روحانی ماؤں، بہنوں، بچیوں، اللہ سبحانہ و تعالی دی لا ریب اور بے عیب کتاب قرآن مجید برہان رشید کلام اللہ چوں جو مقام تلاوت کیتا ہے سورہ الحجرات آیت نمبر 10، سورہ الحجرات دی آیت دا پہلا حصہ تلاوت کیتا ہے، اور نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم دا ایک فرمان صحیح مسلم کتاب البر والصلہ دے اندروں پڑھیا ہے۔ اللہ سبحانہ و تعالی نے نبی رحمت صلی اللہ تعالی علیہ وسلم نو کائنات دے اندر مبعوث فرمایا ہے۔ آپ علیہ الصلوۃ والسلام نے آ کے جو لوگاں دے ذہناں دے اندر ایک دوسرے دے بارے دے اندر نفرتاں قدورتاں اور لوگاں دے اندر جو حسب نسب اعلیٰ ذات گوریاں کالیاں اعلیٰ او ادنا ہون دا دماغ دے اندر نشہ سی اس نو اتاریا ہے اور لوگاں دے ذہناں نو صاف کیتا ہے اور اس تفریق نو مٹا دیتا ہے، اور فرمایا کہ ایک دوسرے نو حقیر نہ سمجھو، تواڈے اندروں اے نہ سمجھو کہ کوئی بندہ دے کول مال زیادہ ہے اس وجہ تو دی عزت ہے، کسے کول مال کم ہے اس وجہ تو دی عزت کم ہے، کوئی رنگ دا اچھا ہے، کوئی حسب دا اچھا ہے، کوئی ڈھنگ دا اچھا ہے، تے دوسرے نو حقیر جاننا آپ صلی اللہ تعالی علیہ وسلم نے اس تفریق نو آ کے ختم کیتا ہے۔ اور آپ نے فرمایا ہے اپنے آخری خطبہ کے اندر بھی آپ دے جڑے الفاظ نے یہی نے، آپ نے فرمایا ہے کہ نہ کسے عربی نو عجمی تے، نہ عجمی نو عربی تے، نہ کالے نو گورے تے، نہ گورے نو کالے تے کوئی فوقیت حاصل نہیں الا بتقوی اللہ، سوائے جدے دل دے اندر اللہ دا تقوی ڈر پرہیزگاری ہے۔ پوری امت نو آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے کہ ایک لڑی دے اندر پرو جاؤ، اور اللہ سبحانہ و تعالی بھی اپنے بندیاں دے کولو اسے چیز دا ہی مطالبہ کر رہے ہیں، اور اللہ تعالیٰ بھی یہی چاہتے ہیں۔ اور اللہ سبحانہ و تعالیٰ نے فرمایا ہے، فرمایا انما المؤمنون اخوۃ، کہ جتنے بھی مومن نے آپس دے اندر بھائی بھائی نے، انہاں دے اندر جیڑا اس چیز دا فرق ہے وہ صرف تقوی دی بنا تے وے۔ اللہ دے نزدیک اگر کوئی چیز اہمیت رکھ دی ہے تو انسان دا تقوی رکھدا ہے۔ اللہ پاک نے قرآن مجید دے اندر فرمایا ہے، فرمایا جے تہاڈیاں میں اے بنائیاں نے نا برادریاں قبیلے بنائے نے، اے کیوں بنائے نے؟ فرمایا لتعارفوا، تاکہ تہاڈا تعارف ہو جائے، ایک دوجے دی پہچان ہو جائے، ایک دوسرے دے تعارف دے واسطے، نہ اے کہ تسی اینو جڑا کہ او
اب یہ معیار بنا لو کہ فلاں برادری دا بندہ وہ آلہ بڑا ہے، فلاں دا جڑا وہ ادنا ہے، فلاں دا جڑا جناب وہ چودھری ہے، فلاں دا غیر چودھری ہے، فلاں دا یہ ہے، فلاں دا فرمایا نہیں، یہ چیز اپنے ذہن چ اتارو۔ اللہ دے نزدیک اگر کوئی چیز جی اللہ سبحانہ و تعالیٰ نو ضرورت ہے وہ ہے تواڈے تقوی دی، تواڈے اندر اللہ تقوی دیکھنا چاہتے ہیں کہ تواڈے اندر تقوی کتنا ہے۔ نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے جڑا نا یہ چیز نو آ کے بیان کیتا ہے، اور جیڑی بنیاد اصل دے اندر او نہ رنگ دیے، نہ نسل دیے، نہ قوم دیے، نہ برادری دیے، نہ وطن دیے، بلکہ اصل جڑی بنیاد ہے وہ ہے اخوت اسلامی، اسلامی اخوت ہے، آپس دے اندر بھائی چارہ ہے، آپس دے اندر موافقت ہے، آپس اندر ایک دوسرے دا درد ہے، ایک دوسرے دی محبت ہے۔ اس چیز نو جڑا کہ بنیاد بنایا، اور بنیاد جڑی چیز ہے وہ کی ہے؟ وہ ایمان ہے، وہ کلمہ ہے، وہ توحید و رسالت ہے۔ اگر یہ چیز نہیں تو پھر کچھ بھی نہیں ہے۔ اللہ سبحانہ و تعالیٰ نے اس چیز کا بیان کیتا ہے۔ اللہ ذوالجلال والاکرام فرماتے ہیں المؤمنون والمؤمنات بعضهم اولیاء بعض، فرمایا مومن مرد تے مومن عورتاں ایک دوسرے دے دوست نے، ایک دوسرے دے دوست نے، ایک دوسرے دے خیر خواہ نے، ایک دوسرے دے ہمدرد نے۔ اور اللہ پاک فرماتے ہیں انما المؤمنون اخوہ، آپس اندر بھائی بھائی نے، آپس دے اندر بھائی بھائی نے۔ ایک مومن پاکستان دے اندر ہے، دوسرا مومن انگلستان دے اندر ہے، تو فرمایا انہاں دا رشتہ اخوت دا رشتہ ہے۔ ایک مومن ایران دے اندر ہے، ایک مومن جاپان دے اندر ہے، انہاں دا رشتہ اخوت دا رشتہ ہے۔ ایک مومن عربستان دے اندر ہے، ایک مومن غیر عربستان دے اندر ہے، فرمایا انہاں دا رشتہ اخوتی رشتہ ہے۔ یہ رشتہ کس بنیاد تے وے؟ ایمان، کلمے، توحید اور رسالت دی بنیاد تے وے۔ کلمہ پڑھنے والا مومن خواہ کسے نسل دے، کسے رنگ دے، کسے وطن دے، فرمایا تمام آپس دے اندر اے بھائی بھائی نے۔ اور اے بھائی چارہ نبی علیہ السلام نے آ کے مدینہ پاک دے اندر قائم فرمایا ہے۔ مدینہ دے اندر جڑا جدو آپ ہجرت کر کے گئے نے تو او دیکھو نا جڑا مدینے دا بھائی چارہ ہے کتنا وہ مشہور ہے کہ نبی علیہ السلام آپ دے نال جڑے ہجرت کر کے مدینے گئے نے، مکے نو چھوڑ کے مدینے گئے، آپ صلی اللہ علیہ وسلم نے مہاجرہ نو انصار دا بھائی بھائی بنا دیتا ہے۔ ایک دوسرے دے نال پیار کرنے والے، محبت کرنے والے، اخوت دی لڑی دے اندر آپ نے پرو دیتا ہے، اخوت دی لڑی دے اندر۔ اور یہی چیز ہے جنہوں اللہ سبحانہ و تعالیٰ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم نے بیان کیتا ہے۔ آپ فرماندے نے المومن دی مثال المسلمون، فرمایا مسلمان جڑے نے کالرجل واحد، ایک فرمایا ایک نے فرمایا ایک جسم دی مانند نے، دوسرے مقام تے فرمایا ایک جسم دی مانند نے، فرمایا اگر جسم دا ایک حصہ او بیمار ہے تے دوسرے حصے نو او دا اثر ہو رہا ہے۔ آپ فرماندے نے کہ اگر جسم دا ایک حصہ اکھ جڑی ہے او تکلیف دے اندر ہے تے سارا وجود تکلیف محسوس کردا ہے۔ اور فرمایا اگر انسان دا سر تکلیف دے اندر ہے تو اے تکلیف سر بھی محسوس کردا ہے۔ اس دی منند نے مومن، جس طرح ایک جسم ہے، جسم دا ایک حصہ اکھ ہے، اکھ نو تکلیف ہوئے سارا جسم تکلیف دے اندر مبتلا ہے، سر نو تکلیف ہے، سارا جسم جڑا او اے سر دی تکلیف نو محسوس کردا ہے۔ گویا انج سمجھو کہ اکھ نو تکلیف ہے نا
سارا جسم اس تکلیف نو محسوس کردیاں اکھ نو مطلع کر رہا کہ میں تیرے درد دے اندر شامل ہاں۔ اگر سر نو تکلیف ہے تو پاؤں دے ناخن تو لے کے سارے وجود تک اے سارے وجود دے حصے سر نو اطلاع دے رہے نے، سر نو اطلاع دے رہے نے کہ تو پریشان نہ ہو، تیری پریشانی ساڈی پریشانی ہے، تیری تکلیف ساڈی تکلیف ہے، تیری بیماری ساڈی بیماری ہے۔ اس دی منند نے مومن اے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہے۔ اللہ اللہ تو فرماتے ہیں مبتلا درد کوئی عضو ہو تو روتی ہے آنکھ، مبتلا درد کوئی عضو ہو تو روتی ہے آنکھ، یعنی کوئی بھی حصہ، عضو کہندے نے حصے نو، کوئی بھی جسم دا حصہ درد دے اندر مبتلا ہے، درد دیاں ٹیساں نکل دیاں نے تے رونا اکھاں وچوں ہی وگدا ہے نا، او دی ترجمانی اکھ کر دیے۔ مبتلا درد کوئی عضو ہو تو روتی ہے آنکھ، کس قدر ہم درد سارے جسم کی ہوتی ہے آنکھ۔ اس حدیث کا ترجمہ کیتا گیا ہے نبی علیہ الصلوۃ والسلام جو آپ نے فرمایا نا کہ المسلمون کا رجل واحد، فرمایا مسلمان آپس دے اندر وہ ایک جسد واحد دی طرح نے، ایک جسم دی مانند نے۔ امام الانبیاء صلی اللہ تعالی علیہ وسلم آپ نے فرمایا ہے، آپ فرماندے نے تر المؤمنین فی تراہمہم وتوادیہم وتعافتہم، فرمایا کہ مومن جڑے نے، مومن دی مثال آپ نے فرمایا ہے، فرمایا مومن محبت کرن دے اندر اور ایک دوسرے دی نال نرمی کرن دے معاملے دے اندر اور ایک دوسرے دی خیر خواہی دے کرن دے معاملے دے اندر، فرمایا کمثل الجسد الواحد، ایک جسم دی مانند نے، اذا اشتکا عضو تداعی لہ سائر جسدہ، فرمایا اگر ایک جسم دا حصہ بیمار پڑ جائے تو فرمایا سارا جسم جڑا وہ بیمار ہو جاندہ ہے، بالسہر والحمى، فرمایا بیمار ہو جاندہ ہے، بیماری دے اندر مبتلا ہو جاندہ ہے۔ اگر جسم دا ایک حصہ بیمار ہوئے تو سارا جسم ہی بیمار ہے، تے جے جسم دا ایک حصہ تندرست سے سارا جسم ہی تندرست ہے۔ اللہ اکبر اللہ۔ اور مولانا ظفر علی خان نے کتنی پیاری دی ترجمانی کی تھی ہے، فرماتے ہیں اخوت اس کو کہتے ہیں چبے کانٹا جو کابل میں، کابل شہر ہے، کابل شہر دے رہن والے انہاں نوں تکلیف ہوئے تے اسی او دی درد ایتھے محسوس کریے۔ ہائے ہائے کتنی پیاری بات کہی ہے، فرماتے ہیں اخوت اس کو کہتے ہیں چبے کانٹا جو کابل میں، تو ہندوستان کا پیر و جوان، تو ہندوستان کا پیر و جوان بے تاب ہو جائے۔ فرماتے ہیں اگر کابل اندر تکلیف ہے تو ہندوستان دے رہن والے سارے جوان مرد جڑے نے بزرگ نے انہاں نوں او بے تاب ہو جان۔ ایدا نا اخوت ہے، ایدا نا درد ہے، ایدا نا احساس ہے۔ اے نہیں کہ بندہ آکھے انہاں نوں تکلیف ہے اسی رام نال بیٹھے ہاں،
उदां दी रातां तकलीफ अंदर गुजरदियां ने, साडियां सकून च गुजरन नहीं आने, उन्हां दे दिन जनाब बेचैनी च गुजर रहे ने, साडे कारोबार करदे गुजर गए ने, सानू कारोबार दी पई है, उन्हां नू अपनी जान दे लाले पए ने, सानू कारोबार दी पई है, उन्हां नू अपनी भुख दे लाले पए ने, सानू अपनी जनाब सियासत दी पई है, उन्हां दी सब कुछ जिहड़ा कि वो हर चीज़ बर्बाद हो गई है। इहदा ना खैर खाई नहीं है। खैर खाई इस चीज़ का ना है कि अगर एक जगह मुसलमान परेशान है तो दूसरी जगह के मुसलमान जिहड़े ने उस परेशानी नू अपने अंदर महसूस करन, अपने अंदर महसूस करन। आ देखो अज जो फलस्तीन के हालात बने ने, इन हालात नू साडा मीडिया बयान करता है। हर बंदा जिहड़ा कि इस तो वाकिफ है, कोई बंदा ऐसा नहीं जिहड़ा कहे कि मैं इस तो ना वाकिफ हाँ। जो उत्थे हालात ने इस वक्त फलस्तीन के अंदर, गजा के अंदर क़यामत बर्पा कर दी गई है। हज़ारां की तादाद के अंदर जवान, बूढ़े, औरतां, मासूम बच्चे जिहड़े ने शहीद हो गए। हज़ारों की तादाद के अंदर जख्मी हालत के अंदर जिहड़ा कि हस्पतालों के अंदर उन्होंने हुण इलाज मुआलजे वास्ते जगह नहीं मिल रही, अदवियात नहीं मिल रही, खुराक बंद हो गई है, पानी बंद हो गया है, उन्होंने जरूरियात जिंदगी को मफलूज करके रख दिता गया है। अल्लाह अकबर। इतने हालात और लाखों की तादाद के अंदर लोग घरों बेघर हो गए हैं। अब तुसी देख रहे हो मीडिया ते खबरां नशर हो रही ने और तस्वीर भी नाल जिहड़ा कि वो दिखाई जा रही ने कि उन्होंने घर उजाड़ दिते गए, तबाह कर दिते गए, मिलिया मेट कर दिते गए। असी आखिए चलो उन्होंने बनीए तो सानू जनाब साडे जिसम ते जू ना रिंगे, ये कोई इंसानियत नहीं है। इंसानियत इहनूं कहंदे ने कि एक जगह ते मुसलमान मोमिन कलमा पढ़ने वाला अगर परेशान है तो दूजी जगह ते मोमिन बैठा उस परेशानी नूं महसूस करे। यारो की कहते ने उन्होंने सुनो तो सही, इतने दलेर, इतने जुर्रतमंद। असी इत्थे की कर रहे हैं, असी जनाब हुण जिथे भी कोई परेशानी बनती है ना, आफात आउंदियां ने, साडे मुसलमानों नूं की होंदा है, दूजिआं नूं खास करके इत्थों दे पाकिस्तानी जिहड़े आ, हिंदुस्तानी जिहड़े आ, असी उन्हां दे नां दे चंदे इकट्ठे करन लग पैंदे आ, चंदे खान लग पैंदे उन्होंने नां दे। हुण की है उन्हों दे नाल गजा के मुसलमानों के नाल हमदर्दियां दिखाओ, की करो जी, फाउंडेशन कायम करो। फाउंडेशन बन गई, चंदे जमा होने लग पे, उन्होंने राशन पहुँचाया जा रहा है, उन्होंने राशन की कोई लोड़ नहीं। वो ऐसी कौम है कि जेड़े अपने बच्चों दियां लाशां सामने होने के बावजूद, सामने लाशा पईयां ने, लेकिन वो उन्हां दा बेईमानां दा, सहवानियां दा, यहूदियां दा मुकाबला करन रहे ने। बच्चियां दी लाशां, वो साडे बच्चे नूं जरा सिर नूं दर्द हो जाए सानू कोई चीज़ नहीं सुझदी कि सुझदी जे, ते वो की हालत, कैसी हालत है। यकीन जानो कि सामने बच्चियां दे लाशे पे ने, मासूम बच्चियां दे, उन्होंने फड़न की बजाय वो अपने वतन का दिफा करन रहे ने, अपने मुल्क का दिफा करन रहे ने। वो आंदे ने सानू कलैशनकोफ भेजो, सानू भेजने असलिया भेजो, बरूद भेजो, सानू राशन की कोई जरूरत नहीं, भुख बर्दाश्त कर लांगे, प्यास बर्दाश्त कर लांगे, लेकिन वो आंदे ने असीं अपनी गैरत ईमानी का सौदा नहीं कर सकते। इतनी बेहिस्सी हो चुकी है साड़ी कौम के अंदर कि कोई जनाब साढ़े हुक्मरान जड़े ने वो टस तो मस नहीं हो रहे। साढ़े हुक्मरानों बस एको ही पिया है, सियासत नहीं पिया है, एक दूजे दी लत्तां खिंचण रहे ने। नून लीग PTI के पिछे पई है, वो की कढ़ना जे खान दे विचों, खान वो जेले दे दिता फिर भी वो पिछे पे ने। छड्डो इस चीज़ को छड्ड दिओ थोड़ी देर वास्ते, और फलस्तीन के मजलूम मुसलमानों का सोचो कि यार उन्हां नाल की करना है। असी परेशानी दे हालत के अंदर असी उन्हां दा दस्ते बाजू किंज बनना है। जे बयान देंगे तो ढिले ढिले बयान देंगे, ढिले ढिले बयान।
اور آ جڑی نگران حکومت ہے نا جو انہیں اس وقت نقصان کیتے نے نا میں نہ بیان تو باہر ہے کہ جناب اتنے کاکڑ صاحب پہنچے نے یہ انہوں نال جا کے دست پنجا ملان ڈے اور وہ کہنے نے تسی پریشان نہ ہو پاکستانی ہو تہاڈی معیشت اسی بہتر کر دیاں گے انہوں ڈالرا دی پئی ہے ادھر وہ سارے مسلمان کٹے جا رہے ہیں وڈے جا رہے ہیں شہید ہو رہے ہیں انہوں دے گھر چڑھ رہے ہیں وہ معصوم بچے بلک دے بچے معصوم بچے پاکستانیاں نو عرب دے مسلماناں نو پکار رہے ہیں لیکن ساری قوم سارے ملک ہی میں سمجھنا اس وقت جڑا کہ وہ یہی سوچتے ہیں انہاں دی اخیر ویکھ ہی لئیے اسی اخیر کیوں ویکھنی ہے یار تھوڑا ظلم ہو رہا ہے اس تو ود کے کی اور جڑا کہ ہوئے گا نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا آپ نے فرمایا الکفر ملت واحدہ اور کافر ایک کے نے سارے کافر ایک نے سارے کافر ایک اور ایک ہی نہیں ہو رہے امریکہ نے چاہے داتے اے سی کہ انہوں نے روک دا اسرائیل نو انہیں جہاں دو اپنے بیری بیڑے بھر کے جڑا نا اسلحہ دے اوتھے بھیج دیتے رہے اور نالے بھی کہا کہ تو پریشان نہ ہو تیرے نال ساڈا ساتھ ہے تو اپنے آپ نو تنہا نہ سمجھی تے ساڈے مسلمان اسی صرف بیان دی حد تک اپنی اپنی جگہ تے احتجاج ہو رہے نے ریلیاں نکل رہی نے مذمت کر رہے ہن مذمت نال گل نہیں بننی ہن مزاحمت نال گل بنے گی میدان اندر کودو ساڈے حکمراناں نو چاہیے آ صرف 23 مارچ نو بس جڑا کہ اسی آ جڑے میزائل بنائے ایٹمی طاقت بنائی اینو دکھان واسطے رکھیا ترانے ریلیز کر دینے ہاں جی میزائل وکھا دینے بس یہ نمائش واسطے ہی رہ گئے جے اج ان اپنے مسلماناں دے بھائیاں دے کم نہیں ہونا بچیاں دے بوڑھیاں دے ماواں بہناں دے تو پھر کدوں انہاں کم ہونا پھر انہوں سجا کے رکھ چھوڑ کوئی ضرورت نہیں ہے اور اتنی بدبخت قوم یہود قوم کہ بد عہدی تے جڑا کہ انہاں دی مثال آپ نے ادھر کہہ رہے ہیں جی جلا نقل مکانی کرو جے وہ بچارے نقل مکانی کرن لگتے ہیں انہوں دے اتنے ایٹم برسا رہے ہیں انہوں دے اتنے بمباری ہو رہی ہے ہسپتال دے اندر 500 مریض زخمی جڑے نے انہوں اتنے حملہ کیتا ہے اور 500 جڑا کہ اس تو زائد وہ جڑے زخمی سن انہوں دیا لاشاں پہ اور ڈاکٹر یوسف انہیں جناب لاشاں دے اندر 500 تو زائد لاشاں دے اندر جڑا کہ کانفرنس کی تھی لاشاں پہ نے معصوم بچے پے نے اور وہ کانفرنس کر رہے ہیں تاریخ دے اندر ایسی جڑا کہ اور کوئی مثال نہیں ملتی وہ یہود قوم دا علاج جڑا نا ہٹلر نے کیتا سی نا انہیں اپنے تاریخی الفاظ جڑے نے اج بھی وہ لکھے نے انہیں کہا کہ جو میں 90% یہودیاں نو قتل کیتا ہے نا تے انہاں نو میں جرمنی چوں نکالیا ہے مینوں لوگ کہن گے وقتی طور تے کہ انہیں ظلم کیتا ہے زیادتی کیتی ہے نا انصافی کیتی ہے آندے میں جو 10% یہودی چھڈے نے نا اے اس وجہ تو چھوڑے نے کہ ایک وقت آئے گا لوگ کہتے مجبور ہون گے کہ ہٹلر نے جو کیتا سی درست کیتا سی اور جس فلسطین نے انہاں بے ایماناں نو نمک حراماں نو اپنی زمین دیتی اپنے کول پناہ دیتی اج یہ بے ایماناں نو جڑا کہ وہ گاجر مولی طرح کٹ رہے ہیں اور کیویں آدھے نے سپاں دے پتر کدی متر نہیں ہوندے پاویں سے منا پاویں چلیاں دودھ پہ آئیے ہاں جی یہ تو وہی معاملہ بنیا نا کہ گھر دا پالیا نہ گھر دے مالک نو جڑا کہ وہ ڈنگ رہا ہے وہ وقت انہاں نو یاد نہیں بے ایماناں نو کہ جدو انہاں دا بیڑا جڑے اتوں نکلے تے امریکہ نے جواب دے دیتا فرانس نے جواب دے دیتا کیوبا نے جواب دے دیتا کینیڈا دے رہن والے جواب دیتا کسے ملک نے انہاں نو قبول نہیں کیتا اور انہاں اپنے اتنے لکھ کے لایا کہ اسی مظلوم اسی بے گھر ہو گئے ہاں لہذا ساری مدد کیتی جائے اس وقت اگر مدد کیتی ہے انہاں دی تے فلسطین دے مسلماناں نے کیتی اپنے گھر جگہ دے کے اپنے گھر چ پا کے اپنی دشمن بنا لیا ہے اللہ پاک ہن ضرورت اس وقت دی کہ اسی ایک ہو جائیے اتحاد ہوئے ساڈا نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا سی ایک وقت آئے گا کہ
کافر تواڈے تے انج ٹوٹ پین گے جویں بھکھے دسترخوان تے ٹوٹدے نے، جویں بھکھے دسترخوان نو ویکھ کے ٹوٹ پیندے نے، ایویں فرمایا کافر تواڈے تے ٹوٹ پین گے۔ صحابہ کہن لگے یا رسول اللہ اس وقت اسی کی گل ہے تھوڑے ہوواں گے، کمزور ہوواں گے۔ فرمایا تہاڈی تعداد بڑی ہوئے گی لیکن کی ہوئے گا، تہاڈے اندر اتفاق نہیں ہوئے گا۔ دوسرے نمبر تے تہاڈے اندر وہن آ جائے گا۔ یا رسول اللہ وہن کی ہے؟ فرمایا دنیا دی محبت تے موت تو نفرت تہاڈے دلاں اندر آ جائے گی۔ ڈر دے تاں تے جہاد دا اعلان نہیں کردے۔ اور جہادی تنظیماں نو فعال ہونا چاہیے، فعال ہونا چاہیے۔ ہن ویکھو نا اسی کچھ نہیں کر سکتے، کم از کم اسی انہاں نال نفرت دا اظہار تے کریے بھی ایماندار ہون دی نشانی ہے۔ نبی علیہ السلام نے فرمایا ہے، فرمایا دلوں نفرت کرو، زبان نہ روکو، ہاتھ نہ روکو، اے جیڑیاں انہاں دیاں پروڈکٹ نے انہاں دا بائیکاٹ کیتا جائے۔ اور چند دن کیتا نا، چند دن میکڈونلڈ نے کی کیتا جناب، انہاں نو خوراک پہنچائیے۔ انہاں دی ایتھے شاپاں کھلیاں نے، سانو انہاں دے کھانے پسند نے، انہاں دے مشروب پسند نے، انہاں دے پینا کھانا پہننا ہر چیز انہاں دی اسی جڑا بنائی۔ یہ ساری گورنمنٹ نو بھی چاہیے نا تھوڑا جہا جڑا اس معاملے دے اندر فعال ہوئے۔ ہن عوام نال تے نہیں ساری گلاں دا پتہ۔ بہرحال یہ انشاءاللہ آئندہ جمعے میں زندگی رہی تے انہاں دے جڑے نا عزائم یہودیت دی نشاندہی اور انہاں دے جڑے خباثت ذہن نے وہ دی نشاندہی کراں گا انشاءاللہ تعالی۔ انہاں دی اصلیت جڑی ہے میں بیان کراں گا۔ اللہ مینوں تانوں عمل دی توفیق عطا فرمان۔ مشکل دی کڑی اللہ سانو اپنے مسلمان فلسطینیاں دا دستے بازو انہاں دا ہم نوا ہم آواز اللہ بنن دی توفیق عطا فرمان۔ اللہ پاک ظالم دے ظلم تو جابر دے جبر تو اللہ تعالیٰ انہاں نو محفوظ فرمان۔ وما علیہ الا اللہ۔